حضور نانا بابا علیے اجے بھی پوچھنے حسین کیے۔ گھنٹہ گفتگو سن کے پھر بھی کوئی بندہ کہے کہ پتہ نہیں چلیا حسین کون ہے، پھر اللہ حافظ ہے حضور نانا بابا علیے اجے بھی پوچھنے حسین کیے۔ ماں حسین دی ماں حسین دی نبی دی تھیے، ماں حسین دی نبی دی تھیے اجے بھی پوچھنے حسین کیے، اجے بھی پوچھنے حسین کیے۔ حسین کو دے نبی چپلیا، حسین کو دے نبی چپلیا، حسین راغے علی تے چلیا۔ حسین کو دے نبی چپلیا، حسین راغے علی تے چلیا۔ اہل بیت دا اہل بیت دا اے سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے۔ حسین صبران دا ہاوہاری، حسین صبران دا ہاوہاری، حسین سونا قرآن دا کاری، حسین سونا قرآن دا کاری۔ سر کٹا کے نہ کی تسیے اجے بھی پوچھنے حسین کیے۔ پیارے حسین دے نال نبی پاک نو کنا پیارے۔ ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا۔ نانے نال پیار بڑا گہرائے حسین دا، نانے نال پیار بڑا گہرائے حسین دا۔ امی جی دی فاطمہ تے بابا جی دی علیے، ہاشمی خاندان اچھی شان ملیے۔ امی جی دی فاطمہ تے بابا جی دی علیے، ہاشمی خاندان اچھی شان ملیے۔ اچھائے گھرانہ اچھا ڈیرائے حسین دا، اچھائے گھرانہ اچھا ڈیرائے حسین دا۔ ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا۔ لوگوں میرا دل میری اکھیاں دا چین ہے، لوگوں میرا دل میری اکھیاں دا چین ہے۔ الحسین منی وانا من الحسین، بچپن کتنا سنہرائے حسین دا، بچپن کتنا سنہرائے حسین دا۔ آقا دیاں کندیاں تے جدو پیندے ہونگے، آقا دیاں کندیاں تے جدو پیندے ہونگے، ویکھ ویکھ یار اصحاب کہندے ہونگے، زلفاں حضور دیاں سیرائے حسین دا، زلفاں حضور دیاں سیرائے حسین دا۔ ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا۔